ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. قال الله تبارك وتعالى في مقام آخر والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى.
ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی عظیم و شان بابرکت ذات واسطے خاص ہے. بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء احمد مجتبیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی تھے. حضرات دو جگہ تو اللہ دے قرآن دی میں تلاوت کی تھی. اینا دو جگہ دے ہوتے رب العالمین نے جو اہم بات اہم اشارہ کیتا ہے کہ جنہ دے ماں باپ دنیا تو ٹر جان، جنہ دی ماں جدائی دے جائے، باپ جدائی دے جائے، انہاں دے نال حسن سلوک اچھا کرنا ہے. یتیم اودے سر دے اتے ہاتھ رکھنا ہے، دستے شفقت کرنی ہے. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ یتیم دے سر دے اتے ہاتھ رکھ دے جنے وال او دے سر دے تلے ہون گے اونی ہی اللہ نیکیاں عطا کر دے وے گا، اونی ہی اللہ گناہ معاف کرے گا اور اونی ہی اللہ درجے بلند کر دے وے گا. اسلام دے اندر اور شریعت دے اندر یتیم دی بڑی اہمیت ہے. قدم قدم تے میرے مصطفیٰ نے یتیمہ دے نال پیار کیتا ہے. ایک دن صحابہ نے پوچھ لیا آقا یتیمہ نال اینا پیار کیوں کر دے ہو؟ میرے پاک پیغمبر علیہ السلام دیا اکھا دے اندر انسو آگئے. آپ رو دے، آپ فرمانے میں میرے صحابہ میں تا یتیمہ نال اینا پیار کرنا کہ میں یتیم پیدا ہویا، اجے میں دنیا پہ نہیں آیا، میرا باپ جدائیاں دے گیا، 6 سال کی عمر ہوئی، ماں جدائیاں دے گئی، 8 سال 2 مہینے 10 دن کی عمر ہوئی، دادا جدائیاں دے گیا. قدم قدم تے کدی کسے دی موت کا سامنا کرنا پیا، کدی کسے دی موت کا سامنا کرنا پیا. یتیم کنوں کیا جاندہ جیڑی بالکل چیز تنہا ہو جائے، کلی ہو جائے، سارے اودے والوں منہ موڑ جان، انہوں یتیم کیا جاندہ. تن تنہا اکیلا جیڑا، لیکن جیڑا ایدے وال توجہ کرے گا آسمان والے رب دا قانون ہے یتیم دے سر تے ہاتھ تو رکھ دے. میدان معاشر دے اندر جدو تینوں سارے چھڑ جان گے تے تیرا ساتھ عرش والا رب دے دے گا.
حضرات آئیے ذرا آج یتیماں دے نال زیادتی کیتی جاندی ہے، بلکہ جدا باپ فوت ہو جائے انہوں نے کوئی سمجھے ہی نہیں جاندا۔ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء امام کائنات رحمت دو جہاں جناب محمد رسول اللہ، پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم نے جو یتیمہ دے نال پیار کرن دا طریقہ دسے ہے۔ قرآن پاک 29واں پارہ سورۃ انعام سورہ دہر ہے، اور دوسرا مقام 30واں پارہ سورۃ انعام سورہ زحا ہے۔ اس کے اندر امام کائنات کے سینے تے رب نے قرآن نازل فرمایا، اے میرے محبوبہ والضحا دے چہرے والیا واللیل اذا سجا دیا، کالیا زلفا والیا، اونچی شان والیا، اونچے مقام والیا، بلے باغ والیا، لڑ لگیا دی لاج والیا، اے میرے سونیا پوری کائنات دا لاڑا پیغمبر، نبیاں دا سردار پیغمبر، انبیاء دا امام پیغمبر، ولیاں دا سردار پیغمبر، مجاہدین دا امام پیغمبر، غازیاں دا مرشد پیغمبر جناب محمد الرسول اللہ، سارے بھی بولے صلی اللہ علیہ وسلم نے سینہ باتے اللہ نے قرآن نازل فرمایا۔ سننا ذرا قرآن کی اعلان کر رہے ہیں، سنیے ذرا قرآن دا پیار، قرآن دی محبت، قرآن دی چاہت دیکھے آجے ذرا آواز ہوندی ہے مولا فرماندے میں بسم اللہ الرحمن الرحیم۔ پھر کہا سننا ذرا آواز ہوندی ہے مولا فرماندے میں اے میرے سونیا محبوبہ، جی جی رب جی اعلان کرے آجے سونیا اللہ کے سبحان دا اعلان کرنا۔ اللہ
आदम नू जगह अता कर देती है। अल्लाह केड़ी जगह देती है? फरमाया मेरे आदम पहले आए ने, नूह पहले आए ने, जनाबे मूसा ईसा पहले आए ने, जनाबे ईसा खलील जनाबे इस्माइल पहले आए ने। सोने तो आखिर ते आए हैं, तेनों मैं सारे नबियां दा इमाम बना दिता है, तेनों सारे नबियां दा सरदार बना दिता है। अल्लाह ओदी वजह अगे जाके अल्लाह फरमांदे ने सोनिया अम्मल यतीम फला तकर, सोनिया यतीम नू झिड़किया जे ना, जिदी मां मर जाए ओनू झिड़किया जे ना, जिदा भा दुनिया तो चला जाए ओनू झिड़किया जे ना। अम्मा साइल फला तनवर, सोनिया अगर कोई साइल दरवाजे पे आवे ओनू झिड़किया जे ना। अम्मा बिनिअमति रब्बिका फहद्दिस, सोनिया जेड़िया अल्लाह ने नेमतां दित्तियां ने उन्हां नूं इस्तेमाल भी करो, अल्लाह का शुक्रिया अदा भी करो। हज़रात इन्ना कुरान अंदर यतीम दी अहमियत है। और मेरे आका फरमाते ने दो घर दुनिया पे ऐसे ने, मौलाना सादिक खलील रहमतुल्लाह अलैह ने मिशकातुल मसाबी दे अंदर लिखे है, दो घर दुनिया च ऐसे ने जिन्हां चों एक घर नाल मैनू नफरत है, दूजे घर नाल मैनू प्यार है। अल्लाह दे नबी जी नफरत किदे नाल है? फरमाया जिस घर दे अंदर यतीम है, जिदा बाप दुनिया ते कोई नहीं, जिदी मां दुनिया ते कोई नहीं, ते जेड़ा यतीम ना से हत्या करदा, अपनी औलाद नू बहुता प्यार दिंदा, अपनी औलाद नू बहुता प्यार करदा, यतीम नू झिड़कदा, ओदा अच्छा ख्याल नहीं रखदा, ओनू अपने बच्चियां वर्गे कपड़े नहीं लेके दिंदा। फरमाया इस घर नाल मैनू नफरत है। अल्लाह दे नबी जी प्यार किदे नाल है? फरमाया जेड़ा यतीमां नाल प्यार करदा, अपने बच्चियां नाल बहुती मुहब्बत दिंदा, अपने बच्चियां नाल बहुता प्यार करदा, अपने बच्चियां नाल बहुता ख्याल रखदा। आका फरमांदे ने जेड़ा यतीम दी परवरिश करदा, उन हदीस सुनिया जे अल्फाज कींदे, आका फरमांदे ने व अना काफिलुल यतीम, फरमाया जेड़ा यतीम दी कफालत करदा, जेड़ा यतीम नाल प्यार करदा, जेड़ा यतीम दे सिर ते हाथ रखदा, वाह फरमाया व अना काफिलुल यतीम, फरमाया कहा तईन फिल जन्ना, फरमाया जिवें आदो मिला कथियां ने इंज यतीम ना प्यार करने वाला जन्नत दे अंदर आमिना दे लाल दे नाल ही होएगा। जेड़ा यतीम ना प्यार करदा, नबी पाक ने फरमाया ओ जन्नत दे अंदर जिवें दो मिला कथियां ने, कहा तई ने जिवें दो मिला जुदा नहीं हो सकदियां, इंज यतीम ना प्यार करने वाला जन्नत के अंदर मेरे तो जुदा नहीं होएगा। मेरे आका दे कोल एक बंदा आया, रोई जांदा, बड़ा परेशान है। आप फरमांदे ने की गल है? आंदा सोनिया मेरा बेटा गुम हो गया, सारा दिन हो गया बेटे नू लभ रहे आ, मेरा बेटा नहीं पिया लभदा, मेरा बेटा मैनू नहीं पिया मिलदा। एक गल करके रो पिया। पता जे लोगो मापे औलाद नाल बड़ा प्यार करदे ने, मावा औलाद नाल बड़ी मोहब्बत करदियां ने, बाप अपने बेटे नाल बड़ा प्यार करदा, ए रोई जांदा। एक सहाबी और आया, उन्हें पूछया या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ए क्यों प्यार हुंदा? आका फरमांदे ने एदा बच्चा गवाच गया, बच्चे दी जुदाई अंदर रो रहा, ते आंदा सोनिया फलां बाग दे अंदर बच्चे खेड रहे ने, एदा बच्चा भी उठे खेड रहा, मैं जे हूं ही वेख के आया। इन्हें सुनिया जल्दी न उठिया, दौड़ना दिंदा
تے میرے آقا فرماندے نے ٹھہر جا میری گل سننا اینی گل کر کے میرے محمد رو پیا میرے آقا دیاں اکھاں چ سو آ گئے آپ فرماندے نے اس وقت تو جذباتی ہے پتر تیرا دل لیٹ ہو گیا تیرے پتر دی محبت جوش مار رہی ہے جدو جا کے بچے نو کھندے گا او دا نام لے کے بلاوی انہوں پتر کہہ کے نہ بلاوی انہوں بیٹا کہہ کے نہ بلاوی سونے اوہی وجہ فرمایا ہوتے کوئی یتیم نہ کھیلدا ہوئے جنہی ماں دنیا تو چلی گئی ہے جنہا باپ دنیا تو چلا گیا وہ کھیلدا ہوئے تو انہوں پتر کہہ کے بلائے انہیں دل تے ٹھیس لگ جائے یتیم رو پوے اللہ دا عرش لجم ہے اس واسطے نام لے کے بلائی تے کر جا کے انہوں بچیاں دے سامنے پیار بھی نہ کری انہوں سینے بھی نہ لاوی بچے نو کر لا کے پیار کری او دی وجائے میں تیری انی وجہ تو کسی یتیم دا دل نہیں ٹوٹے گا تو کر لا کے پیار کرے گا اللہ تیرا پیار قبول کر کے تیرے تے راضی ہو جائے گا یہ دیکھ لو میرے آقا دی نگاہ دے اندر یتیم دا کتنا پیار ہے میرے آقا دی نگاہ دے اندر یتیم دی کتنی اہمیت ہے میرے آقا علیہ السلام بیٹھے نے ایک بندہ میرے آقا کو لایا آندھا سونیا میں بڑے پیسے کمانا میں بڑے روپیے کمانا آقا میرے گھر دے اندر برکت نہیں میرے دسترخوان چ برکت نہیں میرے گھر دے اندر برکت نہیں تے آقا فرماندے نے انج کریا کر جدوں تیرا دسترخوان لگ جائے باہر نکلیا کر انہوں نے پیا کر جدا باہر دنیا تو چلا گیا ہے جدی ماں دنیا تو چلی گئی ہے اور نوجوانوں جے ماما زندہ نے انہاں دی قدر کر لو جے باپ زندہ جے انہاں دی قدر کر لو اس کتاب دے اتار والے دی قسم دے اے ہو جیاں بہاراں دوبارہ نہیں جے لب دیا اے ہو جا پیار دوبارہ نہیں جے لب دا اے ہو جیاں بہاراں دوبارہ نہیں جے لب دیا اے ہو جے مسکران دے چہرے نہیں جے لب دے اللہ دی قسم ہے میں تواڈے سامنے بیٹھا تواڈے وانگو میرے چوی دے لے تواڈے وانگو جویں تواڈے باپ نے انج میرا بھی باپ سی جویں تواڈی امی ہے انج میری بھی امی سی پر تواڈے میرے چ فرق ہے مینوں جدوں بھی اج دل کرے میں اپنے ابو نال گل کراں مینوں میرے ابو میرے بھائی دے گھروں نہیں لبدے مینوں میرے ابو رشتہ داراں دے گھر نہیں لبدے مینوں قبرستان جانا پیندا میں تے بڑی آوازاں دیندا جیڑا باپ جب تک میں گھر نہیں سوندا نہیں سی اج میں قبر تے کھلو کے آوازاں دینا تے میرے باپ نے کبھی جواب نہیں دیتا انہاں ماپیاں دی قدر کر لے انہاں ماپیاں دا دل نہ دکھایا کر اے رب دیاں رحمتاں نے اے اللہ دیاں برکتاں نے اے اللہ دیاں نعمتاں نے اس واسطے بابا جی بولے آندے نے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اس باپ دی قدر پوچھنیا انہوں پوچھنا جڑا باپ دی قبر تے روندا جڑا گھر واندا انہوں باپ دی چار پائی خالی نظر ہوندی ہے انہوں باپ دی کرسی خالی نظر ہوندی ہے انہوں پوچھ ساڈے بھائی شیخ آصف صاحب بیٹھے ہوئے بھائی قاسم صاحب بیٹھے ہوئے انہوں پچھلے ہفتے اپنے باپ نو قبر دے اندر دفنایا انہوں پوچھو باپ دیاں جدائیاں بندے نو مار دیا نے شیخ اصغر صاحب دے بھائی نے نہ پوچھو نظارہ باپ مرے سر ننگا ہوئے تے پیر مرے کنڈ خالی بابا بھاجو محمد بخشا کون کرے
کہندا اے محمد صلی اللہ علیہ وسلم اے سونے محبوبہ مینوں غصہ بڑا ہوندا فرمایا پہ جایا کر سونے پھر بھی ہوندا کلو جایا کر پھر بھی ہوندا لمے پہ جایا کر پھر بھی ہوندا فرمایا پانی پی لیا کر پھر بھی غصہ ہوندا تے آقا فرماندے نے پڑھیا کر اعوذ باللہ من الشیطان الرجیم آقا پڑھنا پھر بھی غصہ غالب رہندا تے نالی میرے محمد دیاں اکھاں ڈول پئیاں آپ فرماندے نے پھر بھی نہ جائے کسی یتیم دا چہرہ ویکھیا کر کسی یتیم دا چہرہ ویکھیا کر کسی مسکین دا چہرہ ویکھیا کر جدو اللہ دے نبی یتیم دا چہرہ ویکھاں گا پھر کی ہوئے گا فرمایا یتیم نو ویکھے گا ایٹومیٹک کی تیرا غصہ دور ہو جائے گا یتیم ہائے ہائے اللہ یتیمانہ پیار کریا کر کیوں اللہ نے تینوں یتیم پیغمبر کی امت بنا دیتا ہے میرے آقا دنیا پہ آئے نا اللہ فرماندے میں عالم جد کا یتیمن فآوا سونیا یتیم پیدا کر کے اسا تینوں جگہ عطا کی دیئے تے جیڑا بندہ یتیم نال پیار کردا ویکھیا جے اللہ کیویں رحمت کردا میں ذرا دوستاں دی گل بھی پوری کراں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دی عمر 6.5 سال ہے تے میرے پاک پیغمبر اے اپنی امی آمی میرے آقا 5.5 سال دی عمر ہے کہ اپنی امی دی گود وچ سیر رکھے تے میرے پیغمبر دی امی آمینہ اج میرے پیغمبر دا متھا چوم دیا نے کدی رخسار چوم دیا نے تے آندیاں نے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم کاش آج تیرا باپ دنیا تے زندہ ہوندا کاش آج تیرے ابو زندہ ہوندے امی میرے ابو کتے نے میں ابو نو ملنا میں باہر نکلنا ایک لوگ بچے اپنے ابو دی بازو پڑھ کے جاندے نے کوئی اپنے ابو نہ کڈاونے لے جاندا کوئی اپنے ابو نال کدھرے جاندا تے امی مینوں میرے ابو نال ملایا جائے تے اما جی آمینہ نکلدیاں نے تے سدھیاں بابا جی عبد المطلب کول آ جاندیاں نے آ کے آندیاں نے ابو جی اے جڑا میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم ایک دن بدن اصرار کر رہا ہے کہندا مینوں میرے ابو نال ملا دیتا جائے تے جے تسی اجازت دیو تے اینوں میں نال لے جاواں اینوں جا کے دے ابو دی قبر وکھا لے آواں تے میں لے چلا تے تسی اجازت دیو تے میں چلی جانی ہاں حضرت بابا جی عبد المطلب اجازت دے دیندے نے اما جی نے کپڑے لے کٹری کپڑیاں دی بن رہی ہے تے میرے پیغمبر نو لے کے تر پئیاں نے جتھے میرے پیغمبر نو لے کے جاندے آقا علیہ السلام دی ابو دی قبر مبارک حضرت عبداللہ دی اوتے لے جاندیاں نے تے آندیاں نے اے میرے بیٹے محمد آ تیرے ابو دا مکان ہے آ تیرے ابو دی کچی کلی ہے اے تیرا باپ اوتے آ گیا جتوں کوئی نہیں واپس آ سکدا جتنے کوئی جگہ واپس نہیں آ سکدا اے تیرے ابو دا مکان ہے تے میرے آقا اپنے ابو دی قبر تے رو رہا ہے آقا فرماندے ہون گے اے میرے بابے عبداللہ باہر نکل کے ویکھنا ایڈی عمر دے بچیاں نو عزت نہیں ملدیاں جڑیاں عزت تیرے بیٹے اللہ نے محمد نو عطا کر دتیاں نے جڑیاں تیرے بیٹے نو رب نے عطا کر دتیاں نے باہر نکل کے ویکھو تے صحیح نا اے تو اما جی نے میرے نبی رو رہے نے واپس لے کے آئیاں نے رستے دے اندر ہوندے مقامی ابو آ جاندے مقامی ابو آ جاندے امی آمنہ دی طبیعت سے
اما جی لیٹیاں نے کچھ رشتہ دار نے امن قریب امن بلا دیا نے بلا کے کہندیا نے امن انج لگدا جویں موت دا ٹائم آ گیا ہے انج لگدا جویں وقت قریب آ گیا انج کر میرے بیٹے دا بازو پھڑ لے تے بابے عبدالمطلب نو کہہ دیوی اے بابا جی اے میرا بیٹا محمد تینوں باپ یاد نہ آؤندیا جے تینوں ماں دا پیار یاد نہ آؤندیا جے اج میرے آقا اپنی امی وال ویندے نے آندے نے امی اگے میں اج تک ابو دا چہرہ نہیں ویکھیا امی میں اپنے ابو دا مکھڑا نہیں ویکھیا امی تمہیں جدائیاں دے کے جا رہی ہے تے شاعر میں بڑا پیار نشا کیجیا آندے نے آسے آسے عمر گزاری چلے میں دکھ ہزارا مالی باغ نہیں ویکھن دیندا آیا جدو بہارا مکہ دور تے دور مدینہ خشا خبر نہ کوئی اس وچ پردیس مقدرہ والی بات برابر ہوئی ایک مسن دوجا پردیسی رب نو عالم آلہ وچ پردیس آ گیا وقت جدائیاں والا میرے آقا علیہ السلام اپنی امی دی ساتھی تے سر رکھیا تے وندیا وندیا امی آمینہ دی روح پرواز کر جمدی ہے تے فوت ہون تو پہلا ماں دل پاسے نے آندیا نے میرے بیٹے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی وکھیا نہیں تو باپ اپنا اج تر چلی مائی حضرات وکھیا جے ماواں دا پیار کنا باپ دی محبت کنی ہے میرے آقا مقام ابواتے میں امی آمینہ جدائیاں دے جاندی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون میرے آقا یتیم نے ترے یتیم بن کے آئے نے اج دادے دی کفالت چاہے نے عمر 8 سال دی ہے سیرت النبیوں نے لکھیا بابے عبدالمطلب دا جنازہ اٹھیا ایک نوکر چلا کے میرے محمد روئی جا رہے میں میرے آقا چھم چھم روئی جا رہے میں آقا کہنے لگے اللہ باپ دا چہرہ نہیں ویکھیا ماں بھی جدائیاں دے گئی ہے آج دادا بھی عبدالمطلب بھی ٹر گیا چاچے ابو طالب نے بڑا پیار کیتا چاچے نے بڑی محبت کی دیا نے چاچے نال بڑا پیار چاچے نے کیتا پر لوگوں اللہ فرماندے نے آرائیت الذی یکذب بالدین وذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین اللہ یتیمانہ تذکرہ کر رہا ہے یتیمانہ پیار کرے آجے ابے کھولا بنی اسرائیل دے کولم اللہ نے وعدہ لیا اللہ فرماندے میں وَإِذْ أَخَذْنَا بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى اے بنی اسرائیل والےو اگر تساں عبادت کرنی ہے کلے اللہ دی کرے آجے کلے رب دی کرے آجے عبادت اللہ دی کرے آجے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا والدین
احسان کرے آجے وزل قربا اپنے قریبیاں دا خیال رکھے آجے والیتاما یتیمان در پیار کرے آجے اللہ دے ہاں یتیم دا کنا مقام ہے اللہ یتیمان دا اتنے حق بیان کر رہے ہیں میرے نبی دے کول ایک بندہ آیا آکے اندر سونیا میرے بھتیجے میں باپ دنیا تو چلا گیا تے نال یہودی جیا نال کے یہودی ہے انہیں نوا نوا کلمہ پڑھیا لیکن عبداللہ بن ابی ورگیا کول بندہ آقا میرے بھتیجے جے نے انہیاں کچیاں کھجورا جڑیاں لے انہاں توڑ کے کھاندے نے اے بھیڑا جلدی نہ لوندا منہ چ انگل پا کے کھجورا کٹ کے لا جاندا بھتیجے دے چھوٹے نے اینی فہم رسم نہیں میرے آقا فرماندے نے انہوں بلایا جائے فرمایا انج کر ایک کھجور مینوں دے دے جنت دیاں کھجوراں دی گارنٹی میں محمد دے دینا وا اے مینوں دے دے اے اتو ہو رے وچوں ہو رے اے بھی انکار کر دیتا ایک صحابی کولوں دی گزر رہا کہندا گل کر کھجور دے کنے پیسے لینے دی گل کر کھجور دا سودا کیتا سودا کر کے میرے آقا نو کیا آقا اے بال تسی لے لو تے نبوت والی زبان وچوں جنت دی کھجوراں دی گارنٹی دے دیو ایک گل ہے یہ تینوں کی یقین ہے تینوں کہ کھجوراں تینوں مل جان گیاں تے صحابی آندا اگر اللہ مینوں آواز دے نا آ کھجوراں تیریاں نے تے میں اس نال بہت اپنے نبی دی زبان تے یقین ہے میں محمد دی زبان تے یقین ہے کیونکہ میرے محبوب نے پوری زندگی چ سیریس تے دور دی گل ہے کدی مذاق نال بھی جھوٹ نہیں بولیا ہائے ہائے آقا جگہ نے پیر علیہ السلام نے فرمایا یتیمان نال پیار کریا کرو اب ایکھنا ذرا امام صاحبی رحمت اللہ علیہ نے ایک بڑی پیاری گل لکھی ہے امام صاحب فرماندے عرب دے اندر نا ایک بندہ فوت ہو گیا اے یتیمان نال پیار دا ذرا نتیجہ ویکھی ذرا کہنے لگے امام صاحبی رحمت اللہ علیہ نے کتاب القواعد دے اندر باب یتیم دے اندر گل لکھی ہے فضائل یتیم دے اندر عرب دا بندہ اے فوت ہو جاندا بڑے اونچے خاندان والا اے دے اوتے قرضہ بڑا اے دے فوت ہون تو بعد اے دیاں 4 بیٹی 2 بیٹیاں نے بیٹا کوئی نہیں اے کتاب جو لکھی ہے 4 بیٹیاں نے انہوں نے کی آگے تنگ کر دے رہے سانو قرضہ دیتا جائے ساڑھے پیسے ادا کر دیتے جائے اے جڑی بی بی ہے مکان نو تالا مار دیئے راتوں رات غیب ہو جم دیئے اے جا کے چل دیا ایک پنڈ دے اندر پہنچ جان دیئے تے پہنچ کے او تے جناب ایک چودھری ہے او دا پتہ کر دیئے پنڈ دے اندر بڑیرا کون ہے او دے ڈیرے تے پہنچ گئی ہے تے جا کے کہنے لگی اے چودھری صاحب میں تو اڈے بولائیاں تھوڑے جے پیسے ہدارے دے ہو میرا خامر فوت ہو گیا آ میریاں بیٹیاں یتیم نے آ میریاں بیٹیاں انہاں دا باپ کوئی نہیں اور یار پتہ جے جنہاں بیٹیاں دے سر تو باپ دی چادر اٹھ جاندی ہے باپ دیاں جدائیاں چلیاں جاندیاں نے میں تے رات بھی تقریر کر دیا صابر مسجد دے اندر ایک گل کہی رات بھی کہ اگلے دن ویکھیا میں تے فیس بک دے اوتے کہ ایک بیٹے نو اللہ نے 4 بیٹیاں بچے نو دتیاں نے بیٹا من ڈریا مرضیاں میرے رب دیاں بیٹیاں دتیاں کہندا اللہ میں بیٹیاں تیرے راہ وچ وقف دتیاں اللہ انہاں نو قرآن دا حافظ بنانا اللہ دین سکھانا مرضیاں رب دیاں اقرا روزہ الاطفال دے اندر بچیاں داخل بچیاں حفظ کر رہی نے تے باپ اگلے سفر تے ٹر پیندا ہے باپ دنیا تو چلا جاندا ہے وقت بھی گزرے
اول پوزیشن ملی ہے تے بچیاں جناب انعامت وصول کر رہی ہیں تے بچیاں دے سامنے دوجیاں بچیاں انعام مل رہے ہیں کسے دا بھائی وصول کر رہے ہیں انہاں دا ویر بھی کوئی نہیں کسے دا باپ کر رہے ہیں باپ کوئی نہیں بچے انعام لے کے کوئی اپنی ماں نال چلا گیا کوئی چاچے کوئی تائے نال گھر چلا گیا اے بچیاں نکلدیاں نے سیدھیاں قبرستان چلیاں جاندیاں نے جا کے اپنے ابو دی قبر تے آندیاں نے بابا تو دنیا تو چھڈ آیا آنا سا میریاں بچیاں قرآن دیا حفظ بن گیا ویکھ لے بابا اسی قرآن حفظ کر لیا ہے ساڈے سینے دے اندر قرآن ہے اب بابا اٹھ کے ویکھنا تیریاں بیٹیاں قرآن دی کاری بن گئیاں نے قرآن دی حفظ بن گئیاں نے پر انہاں معصوماں کون سمجھائے نہیں میری او بیٹیو جان والے واپس نہیں ہوندے جڑا ٹر جائے واپس نہیں آوندا جڑا جدائیاں دے جائے بچیاں روندیاں واپس آ گئیاں میری بی بی بچیاں چاہ لے کے گئی ہے آندی ہے چودھری اسا رات ٹھہرنا تھوڑا جا تعاون کر دے تے آندی ہے میرا علوی خاندان دے نال تعلق ہے علوی خاندان تو مراد ہے میرا حضرت علی المرتضی دے خاندان نال تعلق ہے میں اس پیڑھی وچوں آ رہی ہاں یارویں پشت وچ جا کے میرا نسب نام حضرت علی نال ملدا ایڈا آگے منہ چک کے فراڈ کرن یا کوئی مینوں ضمانت دے مینوں کوئی نسب نامہ وکھانا کوئی گارنٹی وکھانا کہ تیرا علی نال تعلق ملدا ہوئے علی دے گھرانے نال ملدا ہوئے جا بڑیاں بچیاں لے ٹر جا اے تو نکل دی ہے کسے کول کیا ہن کتے جاوا ایک وڈے دا کہن لگا دو ہی بندے نے یا اے سردار ہے یا وہ مجوسی ہے غیر مسلم نے او جیڑا ڈیرے دار ہے انہیں جا کے اودی کنڈی کھڑکائی ہے اس مجوسی بادشاہ دی بیوی بارم دی ہے آندھی کی نمٹائے ہو کہنے لگی میں علوی خاندان تعلق ہے میریاں جوان بیٹیاں نے رات چھا گئی ہے مینوں کچھ پیسے ہونی ضرورت ہے رات گزارنا چاہنی ہاں انہیں مجوسی نہ جا کے گل کیتی ہے یار کئی کافر بھی بڑے بڑے چنگے ہوندے نے یار کئی کافر بھی بڑے پیار کرنے والے ہوندے نے یار مسلم بھی دل رکھن والے ہوندے نے انہیں اپنی بیوی نے جا کے دسیا کہنے لگا جلدی کر انہاں نوں بیٹھک دے اندر بٹھا دے انہاں دی ضرورت پوری کر دے جب رات کھانا پیتا گیا انہاں کھانا کھا لیا کھانا کھان دے بعد رات گزار دے اے جڑا مجوسی ہے اپنی بیوی نوں بٹھا لیندا بٹھا کے کہنے لگا ایک گل یاد رکھی اے علی میرا تعلق علی دے خاندان نال جے انہاں نوں پرکھنا اے واقعی علی دے خاندان والے نے پھر اے علی دے خاندان والے راتاں نوں سوندے نہیں مصلیاں تے اپنے رب نال گلاں کردے علی دا خاندان رات نوں سوندے نہیں اللہ نال گلاں کردے نے کہنے لگا دیکھنا تو چھپ کے اے جڑیاں یتیم بن کے آئیاں نے علی خاندان دیکھنا واقعی جے تے ساری رات سوتے رہے پھر علی خاندان نہ کوئی تعلق نہیں اج پنگا دیکھ دیا جو علی علی آوے علی دے منن والے دا بیان کیے ادھی رات ڈال دیے اے عورت کہنی ہے نہیں میری او بیٹیو اٹھو وضو کر کے دو رکعتاں پڑھ کے ہاتھ جو کے دعا کرو اللہ تھوڑے ابو دی قبر ٹھنڈی کر دے وے اٹھو نارے ابو دا قرضہ اتر جائے ابو دیا نیکیاں نو جاری رکھنا اے عورت چھپ کے دین دی ہے اے وضو کر دے نے اے مصلی تے کھلوتے نے اللہ اکبر روئی جاندے نے جدو انہاں رکعتاں پڑھیاں مجوسی ال اوندی ہے اے میرے سر دے تاج اے تے رو رہے نے کہندا مینوں انہاں دے کول لے چل دروازہ کھڑکایا
مجوسی کہندا جلدی کرو مینوں بھی کلمہ پڑھا کے محمد دا مرید بنا دو. کلمہ پڑھایا مسلمان ہو گیا. ادھی رات ڈال لیے تے او جڑا نام دا مسلمان جنہیں دھکا دیتا خواب پہ آوے خواب دے اندر آمنہ دے لال مل پیندے میں بڑا بڑا جنت دا محل ہے تے آندہ آقا ایک ادا محل ہے. فرمایا اوے جنہیں یتیمان کی مہمان نوازی کی ہے جنہیں یتیمان کی مہمان نوازی کی ہے او دا محل ہے. اللہ میں مسلمان ہوں غیر مسلم ہے تے آقا فرماندے نے تو مسلمان ہے کہنا جی میں مسلمان ہوں. فرمایا کوئی نسب نامہ چیک کرا جو بچنا کوئی بڑھنا کوئی نسب نامہ رہا. دوڑیا دوڑیا اچانک اٹھیا اٹھ کے تے وہ دروازے پہ چلا جاؤں جا کے کنڈی کھڑکاؤں. اللہ میرے مہمان آئے نے تیرے آل اور نے کہا خان دیکھ لیا ویکھیے اور نے کہا ڈر جی ٹر جا مینوں بھی محمد نے جنت دے محل دی بشارت دے دی. آ جائے یتیمانہ پیار آ جائے یتیمانہ محبت. جیڑا بندہ یتیمانہ پیار کر دے اللہ دی قسم ہے اللہ رحمت بوئے کھول دے ہوندا. اللہ اکبر اللہ. آخری گل کرو جگہ دے پیر علیہ السلام میرے آقا عید دا دن ہے. بولو کیڑا کیڑا دن ہے؟ عید دا دن ہے. یہ وہ دن ہے جدن ماڑے تو ماڑا بھی کپڑے پا لیتا ہے. تے میرا خیال ہے اس دن وہ بھی کپڑے نہیں پاندا جنی ماں جنہ باپ دنیا تو چلا جاتا ہے. میں جدو نور الخدا مسجد اندر خطیب سا وہ تو عید اندر گل سنائی سی کیا صادق روڈ تے میں جا رہا چل دیا رستے دے اندر ایک چھوٹا جیڈر جگہ ہوندی ہے ایک گلی دے اندر جتے خالی ہاتھا کوڑے دی روڑی بنی ہے. میں ہوتے ویکھیا ایک بچی ہے 13-14 سال عمر ہے تے بڑی خوبصورت بچی ہے تے ہاتھے چھڑی پھڑ کے نا تے روڑی پھولن دی روڑی پھولن دی. میں لنگ گیا پھر میرا دل نو کچھ ہاتھ پیا میں واپس آیا میں آگے پوچھیا بیٹا اڑا. وہ بچی ڈر گئی گھبرا گئی جناب جسم جلدہ تاری ہے. میں سر تے ہاتھ رکھیا میں کہنی میری یہ بیٹی ہے ایک کل عید دا دن ہے تو کی پئی بولنی ہے آج 29واں روزہ تو تے کی بول رہی ہے. تے بچی آندی ہے چاچو جی میں اتو چوڑیاں لب رہی ہوں. میں اتو چوڑیاں لب رہی ہوں. کہہ لگی میرے ابو دنیا تو چلے گئے تھے میرا ویر بھی کوئی نہیں سکا برا کوئی نہیں اسی 5 پیرا تے چھوٹیاں پیرا امی نو تنگ کر رہی آنے. امی مہندی لے آ کے دے چوڑیاں لے آ کے دے تے جنہ دے ابو زندہ نے اور تھوڑے دن چوڑیاں پاندیا نے لا کے سٹ جندیا نے جنہ دے باپ زندہ نے بھائی سر تے موجود نے او مہندی تھوڑا جا اگلا دیا نے باقی سٹ جندیا نے ایک ویر میں لے آندہ پھر تجھے نے لے آ دیتا میں تو لب رہی ہوں لب کے اپنی پہنان دے دل پر چال لوائیں گی. اوے لوگوں اوے جنہ دے ماپے ٹر جاندے نے او گلیاں چلون جاندے نے. اوے ہو میرے پاک پیغمبر امام کائنات جناب محمد پھر کہا جو صلی اللہ علیہ وسلم در یتیم نے میرے آقا نے عید کی نماز پڑھنے واسطے آئے تے آقا فرماندے میں اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر
بچہ روئی جا رہے ہیں باٹے پرانے نے کپڑے پائے نے تے اج میرے پیغمبر دی نگاہ پیندی ہے آپ فرماندے نے او بچے یار اج خوشیاں دے دن میں عید دے دن میں تو اج کیوں رو رہے ہیں ادھر میرے قریب آنا تے میرے آقا دے کولا کے آندہ سونیا خوشیاں او منان جنہ دے ماپے زندہ ہے سونیا جنہ دا باپ زندہ ہے جنہ دی ماں زندہ ہے کیا لگا میرا باپ بھی نہیں میری امی بھی نہیں سونیا میں کدھر جاؤں تے سونیا میرے باپ نے جب دوسری جڑی شادی کی دی ہے او متعیم آج زندہ ہے انہوں میں جا کے کپڑے ادا کیا انہیں دھکا مار دیتا ہے کہ نیچہ ماں دی قبر تے چلا جا جا کے تو کپڑے لے گیا پہ قصر ایک گل سنم دے میرے محمد روئی جا رہے ہیں آپ فرماندے نے اللہ ایک لہنگے دا بھی باپ ٹر گیا تے میرے نبی محمد دا بھی ٹر گیا تے مولانا بڑی پیاری گل کر کے آندے نے ویکھیا ایک یتیم نو مالا گل کپڑے پائے لیرا منوان تو پیروں ننگا منوان تو تا تے خسال وگیرا سونے اس نو مار آواز اپنے کول بلایا او بیٹے آج عید دہاڑے تو کی حال بنایا تے ہم کہنے لگا سننے میں کی دکھ بھولا مر گیا ماں پیو میرا گھر ساڈے پیا اجاڑا تے سنجا ہو گیا میرا تے ایدی حالت ہو گئے آقا فرماندے چپ کر بیٹا جے مر گیا ماں پیو تیرا آمد نو سینے لاوا تو پتر بن جا میرا اے اسلام تربیت کرتا ہے شریعت تربیت کر رہی ہے کہ یتیم نہ پیار کریا کرو یتیم نہ محبت کریا کرو یتیم دے سر تے ہاتھ رکھیا کرو جنہیں وال تھلے ہون گے اونی ہی نیکیاں ملن گیا انہیں گناہ نبی پاک نے فرمایا میرا آئی آپ ایک بندے نے موچ آگ پائی جا رہی ہے پخانے دے رسے نکل رہی ہے جبریل کون ہے فرمایا یتیمانہ زیادتی کردہ سے انہوں نے مال کھانا سی ایک ہور میرے آقا فرمانے نے کیا وہ دیا ہور جڑے نے جی میں اوڑ دے بول رہے کے اندر اوڑ دے فرمایا ایدہ ہور زمین نہ لگا اتنا وہ فکرہ کل رہا ایدے موچ گرم پانی پایا جا رہا ایک تڑف دا آج کوئی چڑھانا اللہ نہیں جبریل ہے کون ہے سونے جڑا یتیمہ دا مال کھاندا سی یتیمہ نصیحتیہ کرتا سی یتیمہ دے نال ظلم کرتا سی مار کے کوٹ لیا پڑھ کے ایدے کیڑے پیچھے ہونا ہے ظالمہ اے نہ بیکیا کر ایدے پیچھے دا باپ کوئی نہیں ایدے پیچھے رب دی ذات دے آوے نا اس واسطے یتیمہ دے نال محبت کرو موضوع بہت لگیا لمحہ لیکن وقت اجازت نہیں دیندہ اللہ جو سنیا سنایا اللہ عملی توفیق عطا فرمائے صحیح معنی اندر کتاب و سنت دے مطابق زندگی گزارن دی اور اس دے عملی توفیق عطا فرمائے سبحان ربی کا رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین